نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مومنہ دے انہاں دیاں جاناں تو بھی زیادہ قریب نے، مومنہ دے انہاں دیاں جاناں تو زیادہ قریب نے اور زیادہ حقدار نے. اور ایک مفسر انہاں فرمایا کہ نبی کریم علیہ السلام مومنہ دیاں جاناں دے مالک نے. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، جیڑا بندہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ادب و احترام کردہ ہے وہ اس چیز نو تسلیم بھی کرے گا کہ نبی کریم علیہ السلام دیاں تمام بیویاں پاکیزہ مومنہ دیاں ماما نے. اج دا عنوان سخن بھی یہ تذکرہ امہات المؤمنین رضی اللہ عنہن کہ کیڑیاں خوش نصیب سعادت مند خواتین نے جنہوں اللہ کریم نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ ہوندہ شرف عطا کیتا وے. امہات المؤمنین نو اللہ کریم نے اپنے پیارے محبوب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے پسند فرمایا ہے. انہوں اے عظیم شرف بخشیا ہے کہ سید المرسلین خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نسبت ہون دا شرف بخشیا. انہاں پاک دامن عورتاں نو اللہ کریم نے امہات المؤمنین دے اندر شمار کیتا. انہاں دی تعظیم اور انہاں دا احترام کرنا امت دے اوپر واجب کر دیتا اور امت دے کسی بھی فرد واسطے انہاں دے نال شادی کرنا حرام قرار دیتا گیا. حتیٰ کہ رسول اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت اور تکریم اور توقیر دی خاطر نبی کریم علیہ السلام دے ظاہری وصال تو بعد بھی انہاں پاکیزہ خواتین دے نال شادی کرنا کسی بھی امت دے فرد واسطے حرام قرار دیتا گیا. ارشاد ربانی ہے وَمَا كَانَ لَكُمْ أَن تُؤْذُوا رَسُولَ اللَّهِ وَلَا أَن تَنكِحُوا أَزْوَاجَهُ مِن بَعْدِهِ أَبَدًا ان ذالکم کان عند اللہ عظیما، کسے واسطے جائز نہیں
کہ تسی رسول اللہ نو تکلیف دیو، اور نہ ہی تواڈے وچوں کسے واسطے جائز اور حلال ہے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دے ظاہری وصال تو بعد کسے بھی وقت آپ دی پاکیزہ بیویاں نال کوئی بندہ نکاح کر لوے۔ اللہ کریم فرماندا یاد رکھو ان ذالکم کان عند اللہ عظیما، اللہ کریم دے ہاں یہ بہت بڑا گناہ ہوئے گا۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام دی پاکیزہ بیویاں نو مومنہ دی ماں کس کس سبب دی وجہ تھی کیا گیا؟ تفسیر ساوی دے اندر علامہ احمد ساوی مالکی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اور تفسیر قرطبی دے اندر نقل کیتا گیا وے کہ امت دے تمام افراد واسطے نبی کریم علیہ الصلاۃ والسلام دی پاکیزہ بیویاں ماواں دا درجہ رکھ دیاں نے صرف دو لحاظ نال، ایک ادب و احترام دا لحاظ ہے، اور دوسرا جس طرح کسی بھی انسان واسطے ہمیشہ واسطے اپنی ماں دے نال نکاح کرنا حرام ہے، تو نبی کریم علیہ الصلاۃ والسلام دی کسی بھی زوجہ دے نال کسی بھی امت دے فردہ نکاح کرنا حرام ہے۔ اس لحاظ نال ماں نے بقایا جڑے معاملات نے پردہ داری دے انہاں دے لحاظ نال امت دے ہر فرد واسطے نبی کریم علیہ الصلاۃ والسلام دی ازواج مطہرات غیر محرم تصور کیتی گئی ہے، کیونکہ حضرت سیداتنا ام سلمہ رضی اللہ تعالی عنہا ایک دفعہ صحن دے اندر موجود سن، نبی کریم علیہ الصلاۃ والسلام دی بارگاہ وچ ایک صحابی حضرت سیدنا عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ اے نابینا صحابی سن، حاضر ہوئے کسی مسئلہ دی وجہ تھی، وہ اپنا مسئلہ عرض کر کے اس دا جواب جو حال ہے نبی کریم علیہ السلام نے بیان فرمایا، سن کے چلے گئے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے اپنی زوجہ محترمہ نو بڑے جلال وچ فرمایا کہ تسی انہاں تو پردہ کیوں نہیں کیتا؟ انہاں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں بینا شخص سن۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا او تے نابینا سن، تو تے نابینا نہیں سی۔ مطلب کی ہے جس طرح مرد نو غیر محرم عورت تو نگاہ نیوی رکھن دا حکم ہے، اسی طرح غیر محرم عورت نو غیر محرم مرد تو نگاہ نیوی رکھن دا قرآن کریم دے اندر حکم ہے۔ اور اے چیز اج دی امت دے فرد غور و فکر کرن اور سوچن کہ کائنات دی مقدس ترین عورتاں انہاں نو کائنات دے مقدس ترین مرداں تو جڑے نبی کریم علیہ الصلاۃ والسلام دی امت دے دوویں فرد نے ازواج مطہرات آپ دی امی ازواج ہون دے نال نال امت دا شرف حاصل رکھ دیاں نے، کیونکہ انہاں نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھیا ہے۔ اسی طرح صحابہ کرام علیہم رضوان بھی نبی کریم علیہ السلام دے امت دے فرد نے، ایک کائنات دے مقدس ترین فرد مرد، اسی طرح کائنات دیاں مقدس ترین عورتاں، انہاں دوواں نوں ایک دوجے تو پردے دا حکم ہے۔ تے اج ساڈے واسطے وہ پردے دا حکم برقرار نہیں ہوئے گا اگر اسی اس وچ غفلت کران گے تے خمیازہ وہی بھگتنا پے گا جو معاشرہ بھگت رہا وے۔ اور اس دے نال نال جڑے میں کلمات مبارکہ پڑھے نے انہاں دے اندر اللہ کریم نے فرمایا کہ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی کریم علیہ الصلاۃ والسلام دی پاکیزہ بیویاں مومنہ دیاں ماواں نے، تے جنہاں لوکاں نے اپنیاں کتاباں چ لکھیا وے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دی عزت صرف وڈے بھائی جتنی ہے، انہاں دی عقل اتھے سٹھیا گئی سی کہ انہاں نہیں پتہ لگا کہ بھائی دی بیوی ماں نہیں ہوندی، وہ باوج ہوندی ہے۔ تے نبی کریم علیہ الصلاۃ والسلام دیاں بیویاں نو تے اللہ کریم کہہ رہا کہ مومنہ دیاں ماواں نے، تے پھر پتہ ہے چلیا کہ نبی کریم علیہ السلام نو بھائی نہیں کہنا امت دے کسے بھی فرد نے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام خود کسے نو ازراہ شفقت فرمان کہ تو میرا دنیا دے اندر بھائی ہے، تنو میرے نہ فلاں نسبت ہے، اور نبی کریم علیہ السلام حوصلہ افزائی واسطے فرمان تے الگ بات ہے۔
صحابہ کرام وچوں کسی بھی صحابی نے نبی کریم علیہ السلام نو اپنا بھائی نہیں کیا، بلکہ یہ کیا وے تسی ساڈے رسول ہو، تسی ساڈے پیغمبر ہو، ساڈے آقا ہو، مولا ہو، مالک ہو۔ اس واسطے چیزاں نال نال نوٹ کر دے جاؤ۔ اور نبی کریم علیہ السلام دی پاکیزہ بیویاں دے بارے اللہ کریم نے قرآن کریم وچ یہ بھی شان بیان فرمائیے، یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن، اے غیب دیاں خبراں دین والے پیغمبر دی عورتوں، تسی کائنات دی کسے عورت دی طرح نہیں ہو، یعنی بے مثل اور بے مثال ہو۔ جس طرح نبی کریم علیہ السلام دی بیویاں کائنات دیاں عورتیں چو بے مثل اور بے مثال نے، تے نبی کریم علیہ السلام بھی تمام کائنات دے ہر فرد تو بے مثل اور بے مثال نے۔ اگے اللہ کریم نے فرمایا ان اتقیتن، اگر تسی ڈردیاں ہو، پرہیز کردیاں ہو، رب دا خوف کردیاں ہو۔ اس وچ لوگاں نے نا کچھ عقل کمزور ہو گئی ہے، کہنے دیکھو جی اللہ کریم نے فرمایا اگر تسی ڈردیاں ہو تو پھر انہوں نے اس چیز دا پتہ نہیں کہ ہر جگہ تے ان جڑا عربی گرامر دے لحاظ نال معنی اگر دا دیندا ہے، لیکن ہر جگہ تے او شک دے معنی وچ نہیں آمدا، او یقین دے معنی وچ بھی کدی کدی ہوندا وے۔ جس طرح کوئی بھی باپ اپنے بیٹے نو کہے اگر تو میرا بیٹا میں تے اے کام کر، او دا اے مطلب نہیں ہوندا کہ تو میرا بیٹا نہیں ہے، انہوں یقین ہوندا بیٹا میرا ہی ہے، انہوں صرف ابھاردا ہے کہ پہلے بھی تو میری گل مان کے کام کردا سی تے ہن بھی کردا رہو۔ تے اللہ کریم نے بھی یہ فرمایا کہ تسی پہلے بھی میرے تو ڈردیاں سو، پرہیزگاری اختیار کردیاں سو، مینوں اس چیز تے یقین ہے تے ہون بھی تسی پرہیزگاری اختیار کردیاں رہو، تاکہ کائنات دیاں تمام عورتاں تسی افضل اور اعلیٰ برقرار رہو۔ اور نبی کریم علیہ السلام دی جتنی بھی ازواج نے انہاں دا انتخاب اللہ کریم نے کیتا ہے۔ اگر کوئی بندہ انہاں تے تانو تشنیع کرے گا، وہ گویا کہ اللہ کریم دے انتخاب تے تانو تشنیع کر رہا ہے، اور جڑا اس طرح تانو تشنیع کرے وہ بندہ مسلمان نہیں رہندا۔ اور نبی کریم علیہ السلام دی کل ازواج سن 11۔ پہلی زوجہ محترمہ سیدہ خدیجہ بنت خویلد، دوسری سیدہ سودہ بنت زمعہ، تیسری سیدہ عائشہ بنت ابوبکر صدیق، چوتھی سیدہ حفصہ بنت عمر فاروق، پنجویں سیدہ زینب بنت جہش اسدیہ، چھویں سیدہ زینب بنت خزیمہ، ستویں سیدہ ام سلمہ بنت ابی امیہ مخزومیہ، آٹھویں سیدہ ام حبیبہ رملہ بنت ابی سفیان، نویں سیدہ میمونہ بنت حارث ہلالیہ، 10ویں سیدہ جویریہ خزائیہ بنت حارث، 11ویں سیدہ صفیہ بنت حیی ابن اخطب اسرائیلیہ رضی اللہ عنہن۔ ان ایک ذہن دے اندر سوال آمدا ہے کہ نبی کریم علیہ السلام نے نبی کریم علیہ السلام تے رب نے جڑا کلام نازل کیتا ہے اس وچ عام انساناں نو حکم ہے زیادہ تو زیادہ تسی بیک وقت 4 شادیاں کر سکتے ہو۔ نبی کریم علیہ السلام دی جس وقت پہلی زوجہ حضرت سیدہ خدیجہ بنت خویلد دا انتقال ہویا ہے، اس دی بعد بیک وقت نبی کریم علیہ السلام دی نکاح وچ 9 عورتاں رہیاں نے، کل ویسے 11 نال آپ دی شادی ہوئی ہے، اور 12ویں سن آپ دی کنیز سیدہ ماریہ قبطیہ مصریہ رضی اللہ تعالی عنہا نبی کریم علیہ السلام دی اے ام ولد سن، اور انہوں بھی مفسرین محدثین علماء نے امہات المومنین وچ شمار کیتا وے، جنہاں تو حضرت سیدنا ابراہیم دا پیدائش دا سلسلہ ہویا سی۔ اور نبی کریم علیہ السلام نے تے 4 تو زیادہ شادیاں کیتیاں نے۔ کچھ لوگ اعتراض کردے نے کہ اے کم کیوں ہویا وے، انہوں نے اس چیز دا پتہ نہیں کہ پہلے بھی دیگر انبیاء وچوں کچھ انبیاء نے زیادہ شادیاں کیتیاں سن۔ حضرت سیدنا داؤد علی نبینا علیہ السلام دی 99 ازواج سن، اور حضرت سیدنا سلیمان
بن داؤد رضی اللہ علیہ السلام آپ دی بھی 100 ازواج دی بھی روایت آئی ہے، 60 دی بھی آئی ہے اور 300 تک دی بھی آئی ہے، اور آپ دی کنیزاں بھی بے شمار سن۔ یعنی اللہ کریم نے کچھ معاملات انبیاء دا معاملہ جداگانہ رکھیا ہوندا ہے، اور نبی کریم علیہ السلام نے بھی جڑیاں بیا وقت زیادہ شادیاں کیتیاں نے انہاں دیاں 4 حکمتاں نے میں صرف اشارہ دینا چاہنا۔ پہلی حکمت تعلیمی ہے، کیونکہ کچھ ایسے مسائل نے جنہاں نو عورتاں صرف عورتاں کو ہی پوچھ سکدیاں نے، مرداں کو پوچھیاں حیا کردیاں نے، اور نبی کریم علیہ السلام دی حیات اے عالم سی۔ حدیث پاک دے اندر آمدہ ہے کہ نبی کریم علیہ السلام کنواری عورت نالو بھی زیادہ حیادار سن۔ عورتاں آپ کو بعض دفعہ مسائل پوچھن آمدیاں سن، نبی کریم علیہ السلام اشارے نال جواب دیندے سن۔ حضرت سیدہ ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں پھر اس عورت نے ایک سائڈ تے لے کے جا کے نبی کریم علیہ السلام دے اشارے دی وضاحت فرمائی، یعنی عورت ہی عورت نو مسائل واضح دس سکتی ہے۔ اور دوسری حکمت سی تشریعی، علم شریعت دے احکام پہنچانا۔ جتنا نبی کریم علیہ السلام نو دیگر معاملات وچ بعض دفعہ غزوات وچ جانا پیندا سی، سفراں تے جانا پیندا سی، تے پچھوں عورتاں دی تعلیم دا بندوبست وسیع ہو سکے، نبی کریم علیہ السلام نے وہ بھی اپنی ازواج دے ذریعے کروایا وے۔ اور تیسری حکمت معاشرتی کہ بعض قبیلے نال جڑے معاملات نفرت دے سن، نبی کریم علیہ السلام نے جس وقت معاشرتی حکمت دی بنیاد تے نکاح فرمایا تے اس وقت بڑے وڈے قبیلے انہوں نے اسلام قبول کر لیا۔ اور چوتھی حکمت بھی سیاسی سی، اس دے اندر آؤندہ وے کہ غزوہ بنو مستلق دے موقع تے نبی کریم علیہ السلام نے بنو مستلق دے سردار حارث دی بیٹی حضرت سیدہ جویریہ نال جس وقت نکاح فرمایا تے انہاں دا پورا خاندان اسلام قبول کر لیا۔ اور اے حکمتاں سانو مسلماناں نو یاد ہونیاں چاہیے نے، اگر یہ یاد نہیں ہونگیاں تو جس وقت کوئی ڈائریکٹ اعتراض کرے گا اسی ٹھوکر کھا کے نعوذ باللہ نبی کریم علیہ السلام دی ذات دے بارے ذہن وچ کوئی ایسا خیال لاواں گے ساڈا ایمان ہی برباد ہو جائے گا۔ نبی کریم علیہ السلام دے شہوت دا غلبہ نہیں سی، کیونکہ نبی کریم علیہ السلام نے جڑی پہلی شادی فرمائی ہے 25 سال دی عمر وچ، وہ بھی ایک بیوہ عورت نال کیتی ہے، اور بقایا شادیاں جڑیاں نبی کریم علیہ السلام نے 50 سال دی عمر تو بعد کیتیاں نے۔ یہ شہوت دے غلبے دی بنیاد نہیں بلکہ یہ حکمتاں سن جڑیاں میں ذکر کیتیاں نے، اور انہاں وچ بھی صرف ایک زوجہ محترمہ جب میں وہی ذکر کرنے لگا سیدہ عائشہ بنت ابو بکر، او واحد زوجہ نے جڑی کواری سن، بقایا کچھ طلاق یافتہ سن، کچھ بیوہ سن۔ نبی کریم علیہ السلام نے اس واسطے کیتی تاکہ انہوں نے بھی کل نو معاشرہ سہارا دے، جبکہ اسی نبی کریم علیہ السلام دی سیرت نہیں اپنا دے، نہ طلاق یافتہ عورت نہ کوئی شادی کرن نو تیار ہوندا الا ماشاءاللہ، نہ بیوہ نال، اگر کوئی کر لے تو بندے انہوں تانوں تشنیع دا نشانہ بنا دینے، جبکہ نبی کریم علیہ السلام دی سنت رہی ہے کہ آپ نے اکثریت انہاں خواتین نال شادی کیتی ہے جڑیاں طلاق یافتہ یا بیوہ سن، صرف ایک کواری سن، حضرت سیدہ عائشہ بنت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہا۔ اور نبی کریم علیہ السلام دی ازواج دے بارے اگر کوئی بندہ درست نظریہ نہیں رکھدا تو او کون نے؟ او منافق نے، منافقاں دے پیروکار نے، یا انہاں دے دل وچ کوئی بیماری آ گئی ہے، شیطانی وسوسے آ گئے نے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وے یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اے نبی صلی اللہ علیہ وسلم تسی اپنی بیویاں نو، اپنی بیٹیاں نو، مومنہ عورتاں نو اے فرما دیو کہ اپنی چادراں اپنے سرے تے کر کے اپنا چہرہ بھی چھپا کے رکھنا ہے، اور اے کیوں کرنا ہے؟ تاکہ وہ پہچانیاں جان آزاد عورتاں نے، اور انہوں نے کسی قسم دی اذیت نہ دیتی جائے، اور اللہ کریم بخشنے والا رحم کرنے والا ہے،
اس حکم تو بعد اللہ کریم نے اگے جا کے ارشاد فرمایا ہے لَإِن لَّمْ يَنْتَهِ الْمُنَافِقُونَ وَالَّذِينَ فِي قُلُوبِهِم مَّرَضٌ وَالْمُرْجِفُونَ فِي الْمَدِينَةِ لَنُغْرِيَنَّكَ بِهِمْ ثُمَّ لَا يُجَاوِرُونَكَ فِيهَا إِلَّا قَلِيلًا۔ منافقین اور او لوگ جنہاں دے دلاں وچ بیماری آ گئی ہے اور مدینہ دے اندر جڑے افواہ اڑاندے پھردے نے، اگر اے انہاں معاملیاں تو باز نہ آئے، ازواج مطہرات دے معاملات وچ انہاں تانا زنی کیتی، رب فرماندا ہے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام اسی تانوں انہاں دے اوپر کنٹرول دے دیاں گے، مسلط کر دیاں گے، انہاں تے گرفت دے دیاں گے۔ پھر کی ہوئے گا؟ پھر اے لوگ مدینہ دے اندر تواڈے کولے بہت تھوڑے رہ جان گے، یا تے مار دیتے جان گے یا مدینہ چوں نکال دیتے جان گے۔ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ازواج دے بارے شروع تو جنہاں نے تانا زنی کیتی وہ منافقاں دا طریقہ رہا وے، اور انہاں دی پیروی وچ ایک ایسا گروہ بھی موجود ہے جڑا بالخصوص حضرت سیدہ ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے بارے تہمت لگاندا ہے، وہ بھی منافقاں دی روش تے۔ اور اللہ کریم نے ایسے بندیاں دے بارے کیا وے کہ جڑے الزام تراشی کردے سی، قیامت والے دیہاڑے وہ کی افسوس کرن گے، یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول وقالوا ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا السبیل۔ اور جس دن انہاں دے چہرے جہنم دے اندر گھسیٹ کے داخل کر دیتے جان دے، کہ وہ کہیں گے ہائے افسوس اسی اللہ رسول دی اطاعت کیتی ہوندی۔ پھر وہ کہیں گے اے ساڈے رب، ساڈے سرداراں نے، ساڈے وڈیاں وڈیریاں نے اسی جس وقت انہاں دی پیروی کیتی تے انہاں سانو سیدھے رستے تو گمراہ کر دیتا۔ اور اج بھی میں صرف ایک کوئی گزارش کراں گا، نبی کریم علیہ الصلوۃ والسلام دی تمام ازواج پاکیزہ نے، انہاں دا ادب و احترام ہر بندہ مومن تے ہر لمحے لازم ہے، کیونکہ اتھے بھی اگر کسی دی بیوی تے تہمت لگائیے تے انہوں تکلیف ہوندی ہے کہ نہیں؟ تو جس وقت کوئی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ازواج دے بارے تہمت لگائے گا، نبی کریم علیہ الصلوۃ والسلام نو تکلیف ہوئے گی، اور جڑے بندے نبی کریم علیہ الصلوۃ والسلام نو تکلیف دیندے نے، اللہ کریم فرماندا ہے لعنہم اللہ فی الدنیا والآخرہ، اللہ کریم نے انہاں واسطے دنیا اور آخرت دے اوپر لعنت فرما دیتی ہے، اور لعنت دا مطلب ہے رب نے انہاں تو اپنی رحمت دور کر لی ہے۔ اللہ کریم تمام امہات المومنین دا سانو ادب و احترام کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔